حضرات محترم اللہ تعالیٰ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اللہ نے فرمایا اپنے والدین دے نال احسان کرو، اپنے والدین دے نال پیار کرو، ماں پیو بوارے او رشتہ ہے جڑا دنیا تے ایک واری ملدا ہے، ایک واری نصیب ہوندا ہے۔ میاں صاحب لکھ دینے آ فرما دینے ویر ویران دے او یارو دردے اوے ہوں دے تے ویر ویران دیاں اوے باواں او یارو درد وڈان دے تے ویر ویران دیاں باواں پیو سردا او تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں۔ باپ تے باپ ہوندا ہے، باپ اپنی اولاد واسطے بڑیاں دعاواں کردا ہے، باپ اپنی اولاد واسطے بڑی محنت کردا ہے، انہوں اچھے سکول پڑھاندا ہے۔ حضرات محترم میرے آقا نے فرمایا صحابہ کسے کو گارنٹی کوئی نہیں، رب میرے نال راضی ہے، لیکن آ جاؤ تہاڈا رسول گارنٹی پیا دینا وا، جڑا چاہتا ہے رب میں نہ راضی ہو جائے، صبح اٹھے اپنے باپ دے چہرے وال ویکھے، اگر تیرا باپ تیرے تے راضی ہو گیا ہے سمجھ لینا رب تیرے نال راضی ہو گیا ہے۔ اسی لکھاں پیسے لگا کے ٹکٹاں لگانے ہاں، ویزے لوانے ہاں، جہاد دے تے سفر کرنے ہاں، ان رب دے گھر دا طواف کرنے ہاں، صفا مروا دیاں دوڑاں لگانے ہاں، لیکن رب نے اے نہیں کیا میں تیرا حج قبول کر لیا ہے۔ لیکن اللہ دے نبی فرمایا صحابہ جڑا اپنے پیو دا چہرہ ویکھ لے، جڑا اپنے ماں دا چہرہ ویکھ لے، اللہ انہوں مقبول حج دا ثواب عطا کرے گا۔ صحابہ کرام نے عرض کیتے سونیا جڑا دو واری ویکھے، میرے آقا نے فرمایا اللہ انہوں دو مقبول حج دا ثواب عطا کرے گا۔ دوسرے صحابہ اٹھے عرض کیتی سونیا جڑا تین واری ویکھے، میرے آقا نے فرمایا صحابہ تسی تے گنتی وچ پے گئے ہو، اللہ دا نبی فرما رہا ہے جڑا دیہڑی دے اندر 100 واری میں اپنے پیو نو ویکھے گا، اپنی ماں نو ویکھے گا، اللہ نو 100 مقبول حج دا ثواب عطا کرے گا۔ حضرات محترم ماں پیو دی بہار بڑی بہار ہوندی ہے، انہاں دا سایہ بڑا سایہ ہوندا ہے۔ جدوں میرے آقا دی ماں بھی فوت ہو گئی، میرے آقا دا باپ بھی ٹر جاندا ہے۔ ابو جہل نے میرے آقا دے سر دے وچ پتھر ماریا، میرے آقا دا خون نکلنا شروع ہو گیا، میرے آقا دی اکھاں وچ آنسو آ گئے، رون لگ پیندے نے، ان خانہ کعبہ دی دیوار دے نال جا کے رون لگ پیندے نے، کہندے نے جے میرا ابو ہوندا اج لوکی میرے نال سلوک انج دا نہ کر دے، اج جے میری ماں ہوندی ماں مینوں سینے نال لا لیندی۔ حضرات محترم ایک بی بی جاری ویکھیا جا کے حضرت امیر حمزہ نو دسیا کہ تواڈے بھتیجے نو ابو جہل نے ماریا، چاچے دا خون کھولیا، دوڑ دے آئے، ابو
جہل دی ہویلی آ جاندے نے، آ کے ابو جہل دے سر دے وچ کمان ماری، سر پھاڑ دیتا۔ جا کے سرکار نو دسیا سونیا آ جا میرے سینے نہ لگ جا، آ جا میں تیرا بدلہ لے کے آ گیا ہاں۔ حضرات محترم میرے آقا نے ہاتھ چھڑا دیتے نے، فرمایا جے میرا ابو ہی ہوندا اج لوکاں نے میرے نال جدا سلوک نہیں سی کرنا، جے میری ماں ہی ہوندی ماں نے مینوں سینے نال لا لینا سی۔ عرض کیتی سونیا تسی کس طرح راضی ہوندے ہو؟ فرمایا جے تو میرا کلمہ پڑھ لے میں تیرے تے راضی ہو جاواں گا۔